الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا سيدي يا محبوب الله چمک پہ حلیمہ اجنیس تیرے روندی آئی سرکار نو آسدی جا قید ڈاچی نو یوں جوان مڑ کے آسدی کھیڑ دی نچ دی ٹپ دی جا تینا کہ رحمت دی بن بدلی اور سکھ دیاں راوات واسدی جا کیویں چند کھڑاویں گی آمنا دا او پاگاں والیے ناک دس دی جا ساریاں دائیاں جس میں شہر مکہ وچ لین آئیاں بچیاں نو اس میں رسم رواج سی کہ دائیاں دودھ پیالیاں سن تے دوجیاں ساریاں دائیاں جڑیاں سن صحت مند داچیاں بھی انہاں دیاں چنگیاں او پہلا آ گیاں امیراں دیاں بچیاں نو لے گیاں مائی علی ماں جڑی سی کمزور سی آپ بھی تے ڈاچی بھی دی کمزور سی تے اللہ نے گھر میں جو رو کے عرض کیتی انہیں آکھیا مالکہ میں آپ بھی ماڑی ہاں میری ڈاچی بھی ماڑی ہے مینوں تیرا ہی آسرا ہے تے آواز آئی نہیں ماں جا انہوں تے چھڑے امیراں دے بچے دبے نے تے تینوں دو جانا دا سردار میں دینا جا عبداللہ دے گھر جا جا کے دائی علی ماں نے بی بی آمنہ نے پوچھیا آوائی دائی اگے بھی دائیاں آئیاں نے تے ویکھ کے ٹر جاندیاں سن کیوں وہ پوچھ دیا ہن بھی مڑے دے ابے نو بلاؤ کیونکہ انہاں کوئی لینا ہوتا سی کوئی گندم کوئی اسے بات جی وہ دودھ پیاندیاں سن تو جس میں آندیاں سن نا بھی کوئی ابا جڑا ہو اے یتیم ہے تو چھڑ کے ٹر جاندیاں سن تے دائی علی ماں کیا مینوں کوئی اعتراض نہیں تسی لال میرا چولی چپاؤ تے جس میں دائی علی ماں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو لے کے ڈاچی تے سوار ہوئی تے وہی ڈاچی جڑی ٹردی نہیں سی وہی ڈاچی رکدی نہیں سی انہاں دے کول جس ویلے تیز ہو کے لگی کہ وہ ایک خوف دا کمب گیاں ڈر گئیاں کہ عجب گل علی ماں دی ڈاچی ٹر نہیں سی سکتی تے اج وہ کسے نو رلاندی نہیں گھر جس ویلے گئی تے سرکار دے قدم مبارک ہوتے پینے نہ بارہ ہوتیاں ہو گیاں تمہاں پہ گیاں تے وہی دائیاں پھر آکے تے دائی علی مانو آندیاں نے بھی جڑا لال لے کے آئی ہیں وہ سانو بھی بہا آنکھے علی ماں اویا کمالے آنکھے حلیمہ اویا کمالے جدا
مولی کوئی نہیں ملیا لالے آنکھیں علیمہ اویا کمالے جدا مولی کوئی نہیں ملیا لالے جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں او ہسدا تے ہوندی سجری سویرے اوتھو چن چمیندہ جتھے رکھدا پیرے او ہسدا تے ہوندی سجری سویرے اوتھو چن چمیندہ جتھے رکھدا پیرے او ہسدا تے ہوندی سجری سویرے اوتھو چن چمیندہ جتھے رکھدا پیرے جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں ایک در دائی علی ماں نے اپنے دل میں خیال کیتا کہ میرا پتر ہونے لگتا نہیں سجے پاسوں سرکار تو پیندے ہیں کہ کھبے پاسوں رضائی بھائی دا پیندا سی جڑا دائی علی ماں دا اپنا بچہ سی تے دائی علی ماں نے کوشش کیتی سرکار نے جس میں اپنا دودھ پی لیا تے کھبے پاسوں دودھ پیانے دی تے سرکار نے منہ پھیر دیا آکھیا میں بھائیاں دا حق دوان آیا حق مارن نہیں آیا تے دائی علی ماں کی آتی ہے اس وچ تے سکیاں وچ اے ونڈ کوئی نہیں کیتی اینوں سون لگیا کنڈ کدے نہیں کیتی او اس وچ تے سکیاں وچ ونڈ کوئی نہیں کیتی اینوں سون لگیا کنڈ کدے نہیں کیتی او جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں تے دائیاں لیا نے دائیاں دی مانو پیسہ بھی بڑے سونے ڈال لیا دے نے تے دائیاں دی ماں محاطب ہو کے دائیاں نوان دیئے اوہ اگے آل کی سانا اون آل کی نے میرے لال اگے تواڈے لال کی نے اگے آل کی سانا اون آل کی نے میرے لال اگے تواڈے لال کی نے جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں عشق دین احمد اللہ ملایا ہے اور لکھ سلام جس مان جایا ہے دائیہ نے مان دیئے اور شک دین احمد اللہ ملایا ہے انہوں لکھ سلام جس مان جایا ہے جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں آنکھیں حلیمہ اویا کمالے اور جدا مولی کوئی نہیں ملیا اولادے جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں جڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں